انج ہویا نا؟ ایہناں اکثر ہوندا ایہہ ہے کہ غریب نا وڈیرڑا ہتھ مریندا ہے۔ تے اتھوں جداں مڑ ڈھاندا ہے نا، اوہدی حالت جیہڑی ہوندی ہے، اسے طرح ہی ایکسیڈنٹ اک ہویا غریب نال۔ بس نا، مرشد ہوری مڑ۔ یا کوئی وڈیرڑا ہتھ مارے نا ڈاڈھے غریب، ایہہ غریباں دیاں علتاں بڑیاں بھیڑیاں ہوندیاں۔ تے اتھوں جیلے ڈھاندا ہے نا منہ دے بھار تے بیٹھا ہوندا ہے بانکے دیہاڑے لیڑے پاٹے ہوئے۔ ہک پرانا بیلی ٹپیا تے اوہنوں آہدا، "او یار، تیرا ایہہ حال تاں کدی نہ ویکھیا، تے کیویں ہویا بیٹھا ہیں؟" پچھدا ہے بڑے، "تینوں خیر تاں ہے؟" جداں اس خیر دے لفظ لائے نا، او تاں ٹھڈا ساہ نکلیا ہے۔ تے آہدا کہ جتھے ڈھیر وی وساہ تے مان رکھیندا ہئی، جتھے ڈھیر وساہ تے مان رکھیندا ہئی، بڑیا اسے سجن کمایا ویر اے، اونج تاں خیر اے۔ یک لخت پیغام رسائیاں دے گئے چھوڑ زمین نوں پیر اے، اونج تاں خیر اے۔ تے مینوں سد کے عارف جھنک تاں لئے آ، او ہے سو ہور وسایا قہر اے، اونج تاں خیر اے۔ بڑیا میرے سامنے غیر دا ہتھ نپ ٹریا اے، اکھیں ویہدیاں نگلی زہر اے، اونج تاں خیر اے۔ مہربانی، مہربانی، آباد رہو جی۔ مہربانی بٹ صاحب۔ میں دو شعر توصیف جمال دے سناواں، جے دل بنے تاں۔ کہ دل خمیازہ سائے اٹھایا پھکی جئی مسکار دا، حق ادا تاں کردی پئی اے اکھ کجل دی دھار دا۔ ہوا بہانہ مل گیا ہے آوارہ تیری زلف نوں، دیوانہ وار چمدی اے تل تیرے رخسار دا۔ ربی وجن تے نما نما ہس پونا، ہو روحاں نوں چون سکھمدے۔ ہک حسن دا ڈھگ دوآ دل موہ لینے، ہوئے ول سرکار نوں امدے۔ او تہاڈے ورگا ہور جہان پیا ای، دو فرق نہ عارف کھمدے۔ ہک سامنے دنداں نوں چھیر نہ ہوندا، دوآ ہسدیاں چگ نہ پمدے۔ مہربانی۔ مینوں معلوم ہوندا ہے کہ اساں تاں بڑے خوش ہوئے ہیں بھئی سارے صرف سنن آلے بیٹھے، چھڑا منہ دی واہ واہ نال ہوندا کجھ نہ۔ پچیندے جاندے، چلو کوئی گل نہیں۔ تیری ذات تے ویتو لوئے وتیاں، بھاویں خون دا ناتا ہی کوئی نہ۔ بے دام غلامی کیتی ہے، تیری نیت نوں جاتا ہی کوئی نہ۔ بڑے توں وی عارف غریب توں ہتھ چھک لیسیں، او کر پرکھ سنجاتا کوئی نہ۔ او ویلے ملخ نوں موڈھے دتی وتے آیا، تیرے آلا تاں کھاتا ہی کوئی نہ۔ مہربانی، مہربانی جی۔ جمے پتر تے ڈھول شہنائیاں جھمریں، دھیاں جمن خسارے گندن۔ او راتی جھٹ نہ آوے راج دلارا، ماں پیو تاں تارے گندن۔ اساں سارے یارے بھلے ودے آئے، او جینوں ڈھیر سہارے گندن۔ بڑے دھیاں منجی دی وارث ہوندیاں نہیں، اے پتر تاں کیارے گندن۔ مہربانی۔ مینوں اک شعر یاد آ گیا ہے کہ میں قاصد گھلیا، وڈے چر ہو گئے، کائی لائق خیر آ ویندا ہے۔ اس ڈھل چا لائی میں بھجن دی کیتی، وت سوچیا ٹھہر آ ویندا ہے۔ جداں اپنے عارف آہدا اجڑ گیا ہے، جیویں رب دا قہر آ ویندا ہے۔ او تیرا ناں سن کے او تاں انج چویا ہے، جیویں نانگ تے پیر آ ویندا ہے۔ مہربانی جی۔ تہاڈا کیویں استقبال کراں، ہتھ خالی ہن، ایتھے پھل کئی نہیں۔ آ جیہڑے گاون گیت جناب ہوراں دے، ایتھے چڑیاں ہن، بلبل کئی نہیں۔ تہاڈی آمد تے جیہڑے بال رکھن، اوئے ہن تائیں ڈیوے گل کئی نہیں۔ آؤ عارف بہا لے اکھیاں تے، تساں سجناں دے وی مل کئی نہیں۔ آخری شعر، اس توں بعد اوہ استاد ہوراں نوں سننے آں۔ کہ پچھاں ذہن ہٹا، پہلی پڑھن دا ویلا، کجھ یاد ای ہمراہیا۔ جو ہک تیں من لئی دوئی کملیاں توں، تساں عارف شرط منائیا۔ او پا ہتھ اچ ہتھ اجاں دور سکول اے۔ او مینوں الف بے پکوائیا۔ او تیرا بھارا بستہ میں چیناں، میری تختی توں لمکائیا۔ مہربانی جی، آباد رہو۔